العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہر قسم دی بڑائی اور کبریائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو کل کائنات دا خالق، مالک، رازق، داتا اور گنج بخش ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الانبیاء والمرسلین، امام الاولین و امام الآخرین، امام المؤمنین و امام المجاہدین، امام القبلتین، امام الحرمین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وسلم دی ذات بابرکات واسطے رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ نہایت ہی قابل قدر، قابل عزت بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، پردے اندر بیٹھنے والی روحانی اسلامی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا اس بات دے بے حد شکر ہے کہ اسی سارے اول وقت اللہ تعالیٰ دے گھر دے اندر جمعہ المبارک دے با برکت لمحات دے اندر اللہ دے گھر دے اندر حاضر ہاں، اور یقیناً جو لوگ خطیب دے منبر دے کھڑے ہون تو پہلے جمعہ اول وقت آ کے پڑھ دیں، اونا دے اس عمل دی گواہی اللہ تعالیٰ دے فرشتے، اللہ تعالیٰ دے معصوم ان فرشتیاں دی، ان بندیاں دے نیک اعمال دی فرشتے گواہی دے دیں۔ آغاز اندر میری دعا ہے کہ اللہ تعالیٰ اس پاکیزہ اور مبارک عمل دی برکت نال اللہ زندگی پر دے سارے ساڈے گناہ معاف فرمائے۔ ربیع الاول دے مہینے دی مناسبت دے نال اللہ دے حبیب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی
سیرت مختلف پہلوؤں دا تذکرہ جاری و ساری۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک جو میں پڑھایا ہے اس دے اندر سورہ توبہ دی ایک آیت مبارکہ او دی تفسیر اور او دا ترجمہ، مقصد رسالت اور نبی پاک دی آمد دا تذکرہ تسی احوال تفصیل دے نال سماعت فرما چکے ہو۔ اسی نبی علیہ السلام دا ذکر خیر اور آپ دی سیرت دا تذکرہ کرنے اور انشاءاللہ تعالی کرتے رہوں گے، کیونکہ نبی پاک علیہ السلام دی پیدائش بھی حال ہے، اللہ دے رسول علیہ السلام دی جائے پیدائش بھی حال ہے، جس جگہ تے نبی پاک پیدا ہوئے وہ جگہ بھی بڑی شان والی۔ نبی پاک علیہ السلام دا بچپن بھی حال ہے، آپ دا لڑکپن بھی حال ہے، نبی پاک دی جوانی بھی بے مثال ہے، نبی پاک علیہ السلام دا بڑھاپا بھی با کمال ہے، سرکار مدینہ علیہ السلام دی مکی زندگی بھی بے مثال ہے، مدنی زندگی بھی بے مثال ہے، آپ علیہ السلام دی زبان بھی حال ہے، نبی پاک علیہ السلام دا غزوات دے اندر جہاد کرنا بھی حال ہے، اللہ دے حبیب پیغمبر علیہ السلام دا مکہ بھی حال ہے، مدینہ بھی حال ہے، نبی پاک علیہ السلام دا سینہ بھی حال ہے، آپ دا پسینہ بھی حال ہے، نبی پاک دا مدینہ بھی حال ہے، نبی پاک علیہ السلام دے سینے جیسا کسے دا سینہ نہیں، نبی پاک دے پسینے جیسا کسے دا پسینہ نہیں، نبی پاک دے مدینے جیسا کسے دا مدینہ نہیں۔ عربی زبان دے اندر مدینہ شہر نو کیا جاندہ ہے، نبی پاک دے مدینے ورگا شہر کسے دا شہر نہیں۔ تو آج دے جمعے دے اندر میں تواڈے سامنے نبی پاک دی شان دے بڑے پہلو نے، تین پہلوਆਂ تے اج دے جمعے اندر میں تذکرہ کرنا چاہنا۔ آپ علیہ السلام دا پسینہ بھی حال ہے، پھر نبی پاک دا سینہ بھی حال ہے، پھر نبی پاک دا مدینہ بھی حال ہے۔ اسی نبی پاک علیہ السلام دے سینے دا بھی ذکر کرنے ہاں، پسینے دا بھی ذکر کرنے ہاں، مدینے دا بھی ذکر کرنے ہاں۔ جدوں لوگ ساڈی زبان تو اے تذکرہ سنتے نے تے کسے دا وس کتے نہیں چلدا تے او کہندے نے جی اے نبی پاک نو وڈے بھرا جنہ نوز باللہ سمجھدے نے۔ جدوں قرآنی دلائل مل جاندے نے، احادیث تو دلائل دے دیتے جاندے نے، کسے پاسیوں وس نہیں چلدا تے پھر ساڈے تے اے تھبا لگ جاندا ہے۔ یقیناً میں اللہ دی قسم جو کہ کہنا لانتی ہے وہ بندہ، لانتی ہے وہ بندہ، تیسری مرتبہ کہنا اللہ تعالیٰ دی لعنت اس مسلمان تے آ جڑا نبی پاک علیہ السلام نو وڈے بھرا جنہ سمجھدا ہے۔ اسی سر دے والا تو لے کے پیراں دے ناخناں تک نبی پاک علیہ السلام دا ادب اور نبی پاک علیہ السلام دا احترام کرنے ہاں، اور جویں اسی نبی پاک علیہ السلام دی شان بیان کرنے ہاں، نہ کوئی جماعت ان بیان کر سکتی ہے تے نہ کر سکے گی، نہ کوئی مسلک ان بیان کر سکتا ہے تے نہ بیان کر سکے گا۔ اللہ تبارک و تعالی نے ہر لحاظ دے نال جتھے شان دے لحاظ نال سارے نبیاں چوں اچا مقام ساڈے نبی پاک علیہ السلام نو عطا فرمایا ہے، اوتھے نبی پاک علیہ السلام دے باقیاں نبیاں چوں جڑے ہاتھ اللہ نے ساڈے نبی پاک نو عطا کیتے نے وہ بڑے برکت والے عطا کیتے نے، جڑی زبان اللہ نے باقی نبیاں چوں ساڈے نبی پاک نو عطا کیتی ہے وہ بڑی برکت والی عطا کیتی ہے،
جڑا پسینہ اللہ تعالیٰ نے ساڈے نبی پاک نو عطا کیتا ہے وہ بڑا برکت والا عطا کیتا ہے. جو سینہ عطا کیتا ہے بڑی برکت والا عطا کیتا ہے. جو مدینہ عطا کیتا ہے بڑی برکت والا عطا کیتا ہے. تو نبی علیہ الصلوۃ والسلام کو اللہ تعالیٰ نے جو معجزات عطا فرمائے نے سب دے سب معجزات اللہ تعالیٰ نے نبی پاک نو بڑی برکت والے عطا فرمائے نے. تو احباب گرامی قدر اسی جتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے باقی اوصاف حمیدہ جلیلہ باقی اوصاف طیبہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بیان کرنے ہاں اوتھے اسی نبی پاک دا مدینہ بھی بیان کرنے ہاں آپ دا سینہ بھی بیان کرنے ہاں آپ دا پسینہ بھی بیان کرنے ہاں. قرآن پاک دے اندر جتھے اللہ تعالیٰ نے نبی پاک دے حسن دا تذکرہ فرمایا ہے نبی پاک دے بچپن دا ذکر خیر فرمایا ہے اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام دی مکی مدنی زندگی دا تذکرہ فرمایا ہے اوتھے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر نبی پاک دے سینے دی بھی شان بیان کیتی ہے آپ دے پسینے دی بھی شان بیان کیتی ہے تے آپ دے مدینے دی بھی شان بیان کیتی ہے. آئیے ذرا سنیے اللہ پاک دے قرآن پاک دے اندر اللہ تبارک و تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے نو کیویں بیان فرمایا ہے. پہلے میں نبی پاک علیہ السلام دے پسینے دا ذکر کراں گا پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے مبارک دا تذکرہ کراں گا آخر تے نبی پاک دے مدینے دا تذکرہ کراں گا اور دساں گا کہ اسی مدینے نال کنا پیار کرنے ہاں. صرف مدینے والے نال نہیں پیار کرتے بلکہ مدینے شہر نال بھی پیار کرنے ہاں. آئیے ذرا سنیے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے. اللہ فرما رہے ہیں اے میرے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. کہتے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. او لوگو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ ساری زندگی سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت کی دی ہے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے ہتھاں دا تذکرہ بھی کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پسینے دا تذکرہ بھی کردے نے. سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے سینے دا ذکر خیر بھی کردے نے تے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مدینے دا تذکرہ بھی کردے نے. سیدنا حضرت انس بن مالک دی سب تو پہلی میں گل سناونی چاہنا تہاڈا ایمان بدل جائے گا تسی لہلا جاؤ گے. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بریک ریشم نو بھی اپنے ہتھاں دے نال پھڑ کے ویکھیا میں موٹے ریشم نو بھی اپنے ہتھاں دے نال پکڑ کے دیکھیا بریک ریشم نو اپنی ہتھاں دیاں ہتھیلیاں تے رکھ کے ویکھیا موٹے ریشم نو بھی میں اپنی ہتھاں دیاں ہتھیلیاں تے رکھ کے ویکھیا موٹے ریشم نالوں بھی زیادہ نرم بریک ریشم نالوں بھی زیادہ نرم میں ہاتھ پائے نے تے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہاتھ موٹے ریشم نالوں بھی زیادہ نرم نے بریک ریشم نالوں بھی زیادہ ساڑھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ بڑے نرم و ملائم نے. سبحان اللہ سبحان اللہ. تے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ میں امبر دی خوشبو نو بھی سنگیا میں کستوری دی خوشبو نو بھی سنگیا میں امبر دی خوشبو نو سنگ
کے تے امبر دی خوشبو نو نہیں جاننا. حضرت انس فرماندے نے میں کستوری دی خوشبو نو سن کے تے کستوری دی خوشبو نو نہیں جاننا. تے حضرت انس بن مالک فرماندے نے امبر دی خوشبو نالوں بھی بڑھ کے تے کستوری دی خوشبو نالوں بھی بڑھ کے میں خوشبو پائیے تے نبی پاک علیہ السلام دے جسم پاک چوں پائیے. میں خوشبو پائیے تے نبی پاک علیہ السلام دے وجود پاک چوں پائیے. او لوگو اسی اس نبی نال محبت کرنے ہیں جس نبی دے ہاتھ اللہ اکبر موٹے ریشم نالوں بھی زیادہ نرم نے, بریک ریشم نالوں بھی زیادہ نرم نے, امبر دی خوشبو نالوں بھی زیادہ تے کستوری دی خوشبو نالوں بھی زیادہ خوشبو ساڈے نبی پاک علیہ السلام دے وجود پاک جو ہوندی ہے, ساڈے نبی پاک علیہ السلام دے جسم پاک تو ہوندی ہے. تے آئیے میں صحیح مسلم پڑھ کے نبی پاک دے پسینے دا تذکرہ کراں. میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ ساڈی سرکار ساڈے پیران دے پیر امام الانبیاء علیہ السلام انہاں دے جسم پاک تے جدوں پسینہ آوندا ہے, نبی پاک تے پسینہ آوندا ہے تے نبی پاک علیہ السلام دے پسینے چوں نبی پاک علیہ السلام دے جسم پاک چوں انج قطرے گردے نے جویں موتی پہ ڈگدے نے. سبحان اللہ سبحان اللہ. نبی دے جسم دے جدوں پسینہ آوندا ہے تے پسینے دے قطرے انج ڈگدے نے جویں قطرے ڈگدے نے. سبحان اللہ سبحان اللہ. جویں موتی پہ گردے نے قطرے انج پہ ڈگدے نے جویں موتی پہ گردے نے. تے نبی پاک علیہ السلام دے پسینے دے بارے حضرت انس بیان کردے نے کہ موتیاں اندر حسن نظر نہیں آوندا جڑا حسن نبی پاک دے پسینے دے قطریاں وچ نظر آوندا ہے. موتیاں اندر او خوبصورتی نظر نہیں آوندی جڑی خوبصورتی نبی پاک دے پسینیاں دے قطریاں اندر نظر آوندی ہے. موتیاں اندر او چمک نہیں جڑی چمک نبی پاک علیہ السلام دے پسینے دے قطریاں دے اندر ہے. نبی پاک علیہ السلام دا ایڈا سونا پسینہ. سبحان اللہ سبحان اللہ. تے نہ میرے اور تواڈے حبیب پیغمبر علیہ السلام جڑا اللہ نے پسینہ عطا کیتا ہے, پسینہ بھی بڑا بابرکت عطا کیتا ہے تے بڑا خوبصورت عطا کیتا ہے. نبی پاک علیہ السلام نو صرف گرمی جی پسینہ نہیں آوندا, نبی پاک نو سردی وچ بھی پسینہ آ جاندا ہے. مینوں تینوں گرمیاں جی پسینہ آوندا ہے, سردیاں وچ پسینہ نہیں آوندا. لیکن میں صحیح البخاری اندر پڑھیا اما عائشہ بیان کردیاں نے نبی پاک علیہ السلام نو سردیاں وچ بھی پسینہ آ جاندا. روایت بخاری شریف اندر اما عائشہ بیان کردیاں نے نبی پاک علیہ السلام دے جدوں وحی دی کفیت آندی ہے جبریل علیہ السلام نبی پاک دے وحی لے کے آندے نے تے نبی پاک علیہ السلام دی پیشانی تے پسینہ آ جاندا ہے. نبی پاک دی پیشانی مبارک تے پسینہ نبی پاک دی پیشانی مبارک پسینے نال بھر جاندی ہے. نبی پاک نو گرمیاں وچ بھی پسینہ آوندا ہے تے نبی پاک علیہ السلام نو سردیاں وچ بھی پسینہ آوندا ہے. سبحان اللہ سبحان اللہ. تے حضرت انس نے ایک گل بڑی پیاری کیتی ہے پسینے دے بارے. میں سننا درود پڑھ کے بہار پیدا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے حضرت انس فرماندے نے نبی پاک علیہ السلام نے ایک دن تہجد والے نبی پاک اٹھتے روزانہ ہی سن. نبی پاک علیہ السلام تہجد والے اٹھے نے تے نبی پاک نے نماز تہجد پڑھی ہے. پھر نبی پاک علیہ السلام نے نماز فجر پڑھائی ہے. سنو لوگو ساڈی عقیدت نبی پاک علیہ السلام نال کنی ہے. نبی پاک دے پسینے مبارک دا ذکر سن لو تے ساڈا سینہ تے ایمان نور نال مچل جائے گا, محبت نال مچل جائے گا. تہجد دی نماز پڑھی ہے نبی پاک نے, فجر دی نماز پڑھائی ہے. فجر دی نماز تو بعد نبی پاک علیہ السلام نے نماز اشراق پڑھی ہے. نماز اشراق تو فارغ ہو کے نبی پاک علیہ السلام نے کول مختلف وفد مختلف علاقیاں تو مختلف قبیلیاں تو نبی پاک علیہ السلام نے کول مختلف وفد آندے. نبی پاک انہاں نال گل بات کردے, نبی پاک انہاں نال گفتگو کردے تے حضرت انس فرماندے نے تقریباً 10-11
بجے نبی پاک علیہ السلام ساڈے گھر دے اندر آئے. اللہ اکبر. حضرت انس بڑے غریب نے, مالی حالت بڑی کمزور ہے, تے نبی پاک علیہ السلام نو حضرت انس فرماندے نے میری ماں نے چمڑے والا بستر دیتا ہے, چمڑے والا بستر دیتا ہے. تے نبی پاک علیہ السلام بستر تے بیٹھ گیا تے نبی پاک لیٹ گئے. تے نبی پاک علیہ السلام تھک گئے. کہڑے تہجد والے تے نبی پاک اٹھے نے, تہجد پڑھی ہے, پھر نبی پاک نے فجر پڑھائی ہے, پھر نبی پاک نے اشراق پڑھی ہے, پھر نبی پاک نے مختلف وفد آئے نے, انہاں دے سوال و جواب گل باتاں سنیاں نے. تقریباً 11 بجے نبی پاک علیہ السلام حضرت انس دے گھر گئے تے نبی پاک بستر تے لیٹ گئے. کوئی نرم و ملائم بیڈ نہیں, کوئی نرم و ملائم بستر نہیں, کوئی پکھا نہیں چلدا, کوئی اے سی نہیں چلدا. واہ پیغمبر غریباں دے گھر بھی نبی پاک ٹر جایا کر دے, واہ بادشاہ نبی ماڑیاں دے گھر بھی ٹر جایا کر دے. تے نبی پاک علیہ السلام غریباں دے جذبات دی بھی فکر کر دے, غریباں دے دل چ جذبات دا بھی خیال کر دے. سبحان اللہ. تے حضرت فرماتے نے نبی پاک نے کلولا فرما لیا ہے تے نبی پاک دے جسم مبارک تو پسینہ گرنا شروع ہو گیا, پسینہ آنا شروع ہو گیا ہے. حضرت فرماتے نے اینا پسینہ آیا, اینا پسینہ آیا, چمڑے دے بستر دے ایک طرف پسینہ واوا جمع ہو گیا, کافی پسینہ جمع ہو گیا. حضرت فرماتے نے میری ماں ام سلیم دوڑ دیاں آئیاں, ہاتھ وچ شیشی پکڑی ہے تے نبی پاک دا, نبی پاک ستے نے کلولا فرما رہے نے تے او پسینہ ام سلیم نے شیشی وچ پانا شروع کر دیتا ہے. شیشی وچ پسینہ پاندی جا رہی ہے. نبی پاک علیہ السلام دی اچانک اکھ کھلی. آپ نے فرمایا ام سلیم کی کرن رہی ہے؟ ام سلیم کہندیاں نے اللہ دے پیغمبر میں پسینہ شیشی وچ پان رہی ہاں. اے دے پان دے دو مقصد نے, تہاڈا پسینہ شیشی وچ پان دے دو مقصد نے. سب تو پہلا مقصد ہے جیڑی اسی عام خوشبو استعمال کرنے ہیں, عام خوشبو استعمال کرنے ہیں, اسی اپنی خوشبو وچ تہاڈا پسینہ شامل کر لواں گے تے اللہ ساڈی خوشبو اندر اضافہ فرما دے گا. تہاڈے پسینے دی برکت نال ساڈی خوشبو اندر زیادہ خوشبو آن لگ پوے گی. تے ایدا دوسرا مقصد ہے کہ میں تہاڈا پسینہ شیشی وچ اس واسطے بھی پانی ہاں کہ اللہ دے پیغمبر جڑے ساڈے ننے منے بچے نے, جڑیاں ساڈیاں ننیاں منیاں بچیاں نے, ساڈے بچے ساڈیاں بچیاں, تہاڈا پسینہ لے کے اسی انہاں دی جسم تے مل دواں گیاں تے اللہ ساڈیاں بچیاں تے بچیاں نو برکتاں عطا فرما دے گا. ساڈیاں بچیاں تے ساڈیاں بچیاں نو اللہ پاک برکتاں عطا فرما دے گا. تاں ہی رب دا قرآن کہہ رہا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. اللہ پاک نے نبی پاک علیہ السلام دے پسینے نو ایڈا سونا پسینہ بنا دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. یار میں کیوں نہ نبی پاک علیہ السلام دے پسینے دا تذکرہ کراں, کیوں نبی پاک علیہ السلام دے پسینے دا تذکرہ کراں. سبحان اللہ سبحان اللہ. تے اے نبی پاک علیہ السلام دا پسینہ جڑا اللہ تعالیٰ نے اتنا مبارک بنایا ہے. نبی علیہ السلام نو جے پسینہ ہوندا ہے تے نبی پاک دا پسینہ آنا بھی باعث برکت ہے, تے جے نبی پاک نو پسینہ نہیں بھی آندا تا بھی نبی پاک دا جسم اللہ نے برکت والا بنا دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. اللہ پاک نے قرآن پاک اندر کی گیا الم نشرح لک صدرک, اے میرے حبیب پیغمبر علیہ السلام اسا تواڈے سینے نو کھول دیتا ہے, اسا تواڈے سینے نو فراخ کر دیتا ہے. تجھے مقام دے اللہ پاک نے فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّىٰ يَأْتِيَكَ الْيَقِينُ.
اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا اے میرے حبیب پیغمبر علیہ السلام میں آسمان دے بیٹھ کے تانوں دیکھ رہا تواڈے سینے نو ویکھ رہا اے مکے دے کافر بے ایمان تانوں تانے دیندے نے نعوذ باللہ تواڈے قتل کرن دے منصوبے بناندے نے تانوں ساحر کہندے نے تانوں جادوگر کہندے نے تواڈے خلاف طرح طرح دیاں گلاں کردے نے سونیا میں رب آسمان دے بیٹھ کے ویکھ رہا تسی اپنے سینے وچ کٹن محسوس کردے ہو اپنے سینے وچ تنگی محسوس کردے ہو اپنے سینے تے بوجھ محسوس کردے ہو اے میرے پیغمبر علیہ السلام سینے تے کٹن محسوس نہیں کرنی سینے تے بوجھ محسوس نہیں کرنا اساں تواڈے سینے نو کھول دیتا ہے اساں تواڈے سینے نو فراخ کر دیتا ہے اے میرے حبیب پیغمبر علیہ السلام سینے تے بوجھ محسوس نہیں کرنا فسبح بحمدہ بس سبحان اللہ و بحمدہ نو تسی محبت دے نال پڑھ دے جاؤ سبحان اللہ و بحمدہ نو اپنے گلے دی مالا بنا دے جاؤ اے میرے پیغمبر سبحان اللہ و بحمدہ پڑھنا تواڈا کام ہے تواڈے دشمن نو ذلیل کر کے تواڈی عزت دے چنڈے کٹ دینا میں رب العالمین دا کام ہے آؤ لوگو اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینے تذکرہ قرآن پاک اندر فرمایا ہے تے نبی پاک علیہ السلام دا سینہ کیسا سینہ ہے اسی نبی پاک دا پسینہ بھی ذکر کرنے ہیں تے نبی پاک علیہ السلام دا سینہ بھی ذکر کرنے ہیں پاک بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ سنو نبی پاک دا سینہ باغ بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ موتیے دے طاقت چمکے جویں دند وانگو سونا نبی دا چہرہ چودھویں دے چن وانگو کالیاں زلفاں لٹکر ریشمی کمند وانگو موسی مٹھاس والا آسیاں دی آس والا موسی مٹھاس والا آسیاں دی آس والا حسن سی پیاس والا شربت جویں کھنڈ وانگو سونا نبی دا چہرہ چودھویں دے چن وانگو باغ بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ موتیے دے طاقت کیے چمکے جویں دند وانگو تائیں تے رب دا قرآن کہہ رہا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک سبحان اللہ سبحان اللہ یار ساڈے نبی پاک علیہ السلام دا جڑا سینہ نا سینہ اللہ تعالیٰ نے انہوں کنا اللہ بنایا ہے آئیے میں حدیث سننا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا سینہ ایڈا سونا سینہ ہے سارا دن نبی پاک علیہ السلام نعوذ باللہ کوئی گالاں کڑدا ہے کوئی نعوذ باللہ نبی پاک دے قتل کرن دے منصوبے بناندا ہے کوئی نبی پاک علیہ السلام نو طرح طرح دیاں کئی قسم دیاں باتاں کردا ہے نبی پاک علیہ السلام دی سنت آپ دا طریقہ کی ہے نبی پاک علیہ السلام رات نو بستر دے لیٹ دینے تے نبی پاک نے سارا دن نبی پاک نے جنہیں زیادتی کی دیئے نبی پاک سون تو پہلے انہوں معاف کر کے سوندے نے نبی پاک سون تو پہلے اپنا سینہ صاف کر کے سوندے نے نبی پاک علیہ السلام غصے تو پاک کر کے اپنا سینہ سوندے نے نبی پاک علیہ السلام نفرتاں تو پاک کر کے اپنا سینہ پھر سوندے نے اور یار سانو رفع الیدین دیاں حدیثاں تے یاد نے اچھی آمین دیاں حدیثاں ساریاں یاد نے پیراں نال پیر ملان دیاں حدیثاں ساریاں یاد
یاد نے، نبی پاک دیاں مروح روایات ساریاں یاد نے۔ اور یار بہن دے بارے دل نو پاک کر کے سینے نو سونا، رشتہ داراں دی نفرت دے بارے اور سینے نو صاف کر کے سونا۔ جے تینو آمین فاتحہ تے پیر نال پیر ملان تے اچھی آمین دیاں رفع الیدین دیاں ساریاں حدیثاں تینو یاد نے تے سینے نو رشتہ داراں دی نفرت تو پاک کر کے سونا، اے بھی نبی پاک دی سنت یاد رکھیا کر، اے بھی نبی پاک دی حدیث یاد رکھیا کر۔ ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنا سینہ رات نو سون تو پہلے نبی پاک علیہ السلام صاف کر کے سوندے تے نبی پاک نے نال فرمایا فہذا من سنتی من احب سنتی کان معی فی الجنہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا او میرے صحابہ جڑا رات نو سون لگیا سینہ نفرت تو پاک کر کے سو جائے، سینہ غصے تو پاک کر کے سو جائے، سینہ اللہ اکبر عداوت تے بغض تو پاک کر کے سو جائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا اس میری سنت عمل کرن دی وجہ تو قیامت نو اللہ پاک انہوں جنت بھی عطا کرے گا تے میں محمد دا ساتھ بھی عطا کرے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ نے نبی پاک دے سینے نو ایڈا اللہ بنایا ہے، نبی پاک دے سینے نو اللہ پاک نے ایڈا مبارک بنایا ہے۔ تے یار ساڈے پیغمبر دا سینہ کنا شان والا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بچپن ہے تے نبی پاک علیہ السلام اپنے رضائی بھائیاں دے نال اللہ اکبر کھیل رہے نے یا بکریاں بچپن دے اندر چرا رہے نے تے حضرت جبریل علیہ السلام اترے نے تے حضرت نبی پاک نو لٹایا ہے تے لٹا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سینہ کھول دیتا گیا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے چوں کالے رنگ دا مواد کٹ دیتا گیا ہے تے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام دے کول ایک ٹرے وے تے او ٹرے دے وچ زمزم دا پانی ہے، زمزم دے پانی دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے نو بچپن وچ دھو دیتا گیا ہے، علم و حکمت دے نال بھر دیتا گیا ہے۔ علم و زمزم دے نال دھوتیا سینہ تے علم و حکمت دے نال بھریا ہویا سینہ ہے، زمزم دے نال دھوتا ہویا نبی پاک دا سینہ تے علم و حکمت دے نال بھریا ہویا میرے پیغمبر دا سینہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سینہ زمزم دے نال دھو دیتا گیا ہے، پھر پیغمبر علیہ السلام دے سینے نو جوڑ دیتا گیا ہے۔ ایک موقع نبی پاک دا نبی پاک دے سینے نو کھولیا گیا، زمزم نہ دھوتا گیا، اے بچپن چ نبی پاک علیہ الصلوۃ والسلام نا واقعہ پیش آیا ہے۔ دوسرا واقعہ رب دا قرآن بیان کردا ہے، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ نبی پاک نو جدوں معراج تے لے جان دیاں واریاں آئیاں نے تے نبی پاک نو زمزم دے کنویں کو لٹا کے تے اللہ دے پیغمبر علیہ السلام دا سینہ حضرت جبریل علیہ السلام نے کھول دیتا ہے، اوتھے بھی زمزم دے نال دھوتا ہے۔ نبی پاک دے سینے نو زمزم نہ دھو کے تے علم و حکمت دے نال بھر دیتا گیا ہے۔ اوے نبی پاک دا جڑا سینہ ہے اللہ اکبر، نہ نبی پاک دے پسینے ورگا کسے دا پسینہ ہے، نہ نبی پاک دے سینے ورگا کسے دا سینہ ہے۔ نبی پاک دا پسینہ بھی آلہ ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سینہ بھی آلہ ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یار پیغمبر علیہ السلام دا سینہ کنا آلہ ہے، واہ میرے پیغمبر دے حسن و حسین۔ جدوں حسن و حسین دا ذکر آندا ہے اللہ دی قسم جسم جڑا خوشیاں دے نال مالا مال ہو جاندا ہے، اکھیاں جڑیاں نے خوشیاں نال بھر جاندیاں نے، جسم دیاں انتریاں تے ناراں جڑیاں نے خوشیاں نال مالا مال ہو جاندیاں نے۔ کون کیڑا نبی پاک دا سینہ ہے جے سینے دے بچپن دے اندر کدی حضرت حسن کھیل دے نے چڑھ کے تے کدی حضرت حسین چڑھ کے کھیل دے نے، جے سینے تے چڑھ کے اللہ اکبر حضرت حسن و حسین کھیلیا کر دے نے۔ انہاں حضرت حدیث پاک اندر آندا ہے کہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے پیشاب کر دیتا ہے۔ ایک صحابیہ کول بیٹھی
ہے تے انہیں حضرت حسن نو ڈانڈیا تے جھڑکا ماریا نے. نبی پاک نے فرمایا او میری صحابیہ نانا اے خالی میرا نواسا نہیں ہے تے میرا بیٹا ہے, اے خالی میرا نواسا نہیں ہے تے میرا پتر ہے. نبی پاک علیہ السلام نے صحابیاں نو ڈانڈن تو منع فرمایا ہے. حسن حسین نبی پاک علیہ السلام دے سینے تے کھیل دے. اے سینہ ہوئے جے سینے دے بارے رب دا قرآن کہہ رہا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. تاج میں نبی پاک دے سینے دے بارے اپنی محبت اظہار کرنا چاہنا. علم نشرح لوگو سینہ میرے پیر دا, علم نشرح لوگو سینہ میرے پیر دا, ود کستوریوں پسینہ میرے پیر دا. جڑی گلی گیا سونا او گلی مہکا گیا, جڑی گلی گیا سونا او گلی مہکا گیا. اوے جگاں دا او پیر سارے جگوں تے چھا گیا. اللہ پاک نے ساڈے پیغمبر علیہ السلام دے سینے نو اتنا شان عطا فرمایا ہے. آؤ لوگوں میں جو پیغام دینا چاہنا, نبی پاک علیہ السلام دے سینے ورگا کسے دا سینہ نہیں, نبی پاک دے پسینے ورگا کسے دا پسینہ نہیں. آؤ لوگوں رب دا قرآن کہہ رہا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. ایویں ساڈے بارے لوگ کہندے نے ویکھو جی یہ نبی پاک دی شان بیان نہیں کرتے, اے نبی پاک دا مقام بیان نہیں کرتے. او یار اے غلط فہمیاں دور کر دیو, اے جھگڑے ختم کر دیو. ہن اے زمانہ جھگڑن دا لڑائی دا نہیں. او نبی پاک علیہ السلام دی محبت دے اکٹھے ہوو, نبی پاک علیہ السلام دے طریقے دے اکٹھے ہوو, نبی پاک علیہ السلام دی سنت دے اکٹھے ہوو. ویکھو اسی کڈی محبت نال سینے تذکرہ کرنے آ, کڈی محبت نال نبی پاک دے پسینے تذکرہ کرنے آ, تے کڈی محبت نال نبی پاک دے مدینے دا تذکرہ کرنے آ. کیڑا نبی پاک علیہ السلام دا مدینہ, اللہ اکبر کبیرہ. نبی پاک علیہ السلام مکیوں ہجرت کر کے مدینے آئے نے, تے صحابہ بھی نبی پاک علیہ السلام دے نال مکیوں مدینے آئے نے. ہن نبی پاک دا مکے دل نہیں لگدا, نبی پاک نو بیت اللہ دا طواف یاد ہوندا ہے, نبی پاک نو حجر اسود دے بوسے یاد ہوندے نے, نبی پاک نو ملتزم نہ چمٹ کے دعا کرنی نبی پاک نو یاد ہوندی ہے, تے مکے دی کھچ نبی پاک نو بار بار پیندی ہے. اللہ اکبر. صحابہ روندے نے تے صحابہ نو مکے دی کھچ بار بار پیندی ہے. تے نبی پاک علیہ السلام نے اللہ کو دعا کیتی ہے اللہم حبب الینا المدینہ, اللہ ساڈے دلاں وچ مدینے دی محبت پا دے. اللہ میرے صحابہ دے دلاں وچ مدینے دی محبت پا دے, مدینے دا پیار پا دے. او یار مدینے دی اتنی شان ہے, اور نبی پاک دا مدینہ اتنی شان والا ہے کہ نبی پاک نے اللہ کو دعا منگ کے مدینے دی محبت دا اللہ دے کو سوال کیتا ہے. مدینے دی محبت منگن واسطے نبی پاک نے اللہ پاک دے کو التجا کی دی ہے. تے نبی پاک علیہ السلام دے صحابہ نو بخار چڑھیا ہے. نبی علیہ السلام دا ہر صحابی کسی نہ کسی بیماری میں مبتلا ہے. تے نبی پاک اللہ کو دعا کر دے اللہ مدینے نو برکتاں عطا کر دے. تے یا اللہ مدینے واسطے ایک برکت نہیں لینی, برکتین, اللہ مدینے نو دوریاں برکتاں عطا کر دے. ایک برکت نہیں لینی, برکتین, اللہ ڈبل برکتاں مدینے نو عطا کر دے. تے اللہ سب سے اللہ مدینے نو سب بیماریاں تو پاک کر دے. نبی پاک علیہ السلام نے فرمایا دجال دا فتنہ جڑا مدینے اندر نہیں آ سکتا. نبی پاک علیہ السلام نے فرمایا تاؤن جیسی بیماری مدینے اندر نہیں آ سکتی. نبی پاک نے دعاواں کیتیاں
ہوئیاں نے تے نبی پاک نے خواب دیکھا نبی پاک نے دعا کی دی اللہ مدینے نو بیماریاں تو پاک کر دے اللہ مدینے نو ہر صحابی کسی نہ کسی بیماریاں اندر مبتلا ہے مکے جو آئے سن مدینے ہر صحابی کسی نہ کسی بیماری اندر مبتلا اللہ مدینے نو بیماریاں تو پاک کر دے اللہ پاک نے نبی پاک دی دعا نو اینا قبول فرمایا ہے نبی پاک فرماندے نے میں خواب دی حالت ویکھیا ایک عورت کالے رنگ دی عورت نو ویکھیا ہے او دے وال بکھرے نے تے رنگ او دا کالا تے مدینیوں باہر جا رہی ہے مدینیوں نکل گئی ہے میں او دی تعبیر کی دی آپ نے فرمایا او میرے صحابہ اللہ پاک نے مدینے نو ہر قسم دیاں بیماریاں تو پاک کر دیتا ہے مدینے نو ہر قسم دیاں پریشانیاں تو پاک کر دیتا ہے اور یار دسو دنیا دا کوئی شہر ایسا ہے وے دنیا دے کسے شہر دی کوئی مسجد ایسی ہے وے تے مینوں لیا کے پیش کرو کہ جس مسجد جا کے بندہ 2 نفل پڑھے تے اللہ عمرے جنہ ثواب عطا فرما دیندا ہے او مسجد شہر وچ تے مدینے دی شہر مسجد قباء دا نام ہے کہ جڑا مسجد قباء جا کے 2 نفل پڑھدا اللہ پاک اونوں عمرے دے برابر ثواب عطا فرما دیندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دجال دا فتنہ نبی پاک نے فرمایا مدینے نہیں آ سکتا تاؤن جیسی زہریلی بیماری نبی پاک نے فرمایا مدینے وچ نہیں آ سکدے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ اللہ انہاں دا اینا مدینے نال پیار ود گیا صحابہ دا مدینے دل لگ گیا مدینے نبی پاک دا دل لگ گیا صحابہ دا اینا پیار مدینے نال بڑھ گیا کہ صحابہ اللہ کو دعا کرن لگ پے اللہ جے موت عطا کریں تے مدینے دی موت عطا کریں صحابہ مدینے دی موت دی اللہ کو دعاواں منگن لگ پے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا مدینے فوت ہو گیا جڑا مدینے موحد فوت ہو گیا ادھروں فوت ہوئے گا اکھاں میٹے گا تے اللہ پاک انہوں اپنی جنت دا مہمان بنا دے گا سبحان اللہ یار پھر کیوں نہ سی نبی پاک دے مدینے تذکرہ کریے مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ اور جڈا مرضی بندہ پریشان بیٹھا ہوئے جدوں مدینے دا ذکر ہوندا ہے اودیاں پریشانیاں مٹ جاندیاں نے لہ لہا جاندا ہے مسکرا پیندا ہے تے ہسن لگا پیندا ہے اینا مدینے دا ذکر ہے میں دعا کرنا یا الہ العالمین جیڑا اوتھے جیڑا اوتھوں ہویا ہے اللہ اکبر او دوبارہ جان تے ویکھن تے تڑپدا ہے تے جیڑا نہیں ہو گیا او ترسدا پیا ہے اللہ جنہ نہیں ویکھیا جڑے ویکھ آئے نے بار بار ویکھن دی توفیق عطا فرما مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ ہے جنت بھی جس دے فدا اللہ اللہ جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں مدینے دے پیارے بازاراں تے گلیاں مدینے دا ناجد بھی آوے زبان تے مدینے دا ناجد بھی آوے زبان تے پیا دیندا لولو صدا اللہ اللہ مدینے اسی جا دعا کر لگا امیر کیا دیو مدینے اسی جائیے تے مڑ کے نہ آئیے دل کردہ رہن تے مدینے اسی جائیے آمین کہہ دو تڑپ کے مدینے اسی جائیے تے مڑ کے نہ آئیے ہے کس قدر ہے پیاری دعا اللہ اللہ یار ساڈی نبی پاک نہ دیکھو کہ کہندے نے مدینے دا ذکر نہیں کردے اے مدینے دی کدی کہندے نے جی نبی پاک دی نعت نہیں پڑھدے اے کدی کہندے نے نبی پاک دی شان بیان نہیں کردے کدی کہندے نے ہائے میرے اللہ میں نا تھوڑے دن پہلے نا چند دوستاں نو گھلیا عمرے تے او نا مینوں آ کے عمرے دا طریقہ پیا پوچھدا ہے تے کہندا اونوں بیٹھے ہی فون آ گیا اودی سکی وڈی بہن دا او وڈی بہن ہور طور طریقے دی سی او کہن لگی وی اعظم ہے تو تے بھابی ہے تو تے اہل حدیث ہے تے تو ساڈے نال عمرے چلا تو مدینے جائے گا اللہ اکبر کبیرہ
تو مدینے جائے گا؟ میں کول بیٹھا. میں کیا آزم اوے اس اللہ دی ولیاں نو اپنی بہن جواب دے جیڑا مدینے نہیں جاندا تے سینے نو ٹھنڈ نہیں پیندی. جدوں میں سینے نو ٹھنڈ پانی ہے تے میں مدینے پاک ٹر جانا ہے. سبحان اللہ سبحان اللہ. او جیڑا مدینے نہ جائے, نبی پاک دے روزے دی زیارت نہ کرے, اوتھے جا کے نفل نہ پڑھے, اوتھے جا کے تلاوت نہ کرے, او یار اسی مدینے دی شان کیوں نہ بیان کریے, اسی مدینہ کیوں نہ کریے؟ کیونکہ مدینے ساڈا علامہ احسان ہے تے مدینے ساڈا نبی سلطان ہے صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم. قرآن پاک اندر اللہ پاک نے 4 مقامات مدینے پاک دا تذکرہ فرمایا ہے. آؤ لوگوں اسی جڑی گل کرنی چاہنے ہاں, نہ یہ کیا کرو مدینے دا تذکرہ نہیں کر دے, نہ یہ کیا کرو نبی پاک دی شان بیان نہیں کر دے, نہ یہ کیا کرو وڈے بھرا دے برابر سمجھ دے نے. اسی تے نبی دے سینے ورگا کوئی سینہ نہیں سمجھ دے, نبی دے پسینے ورگا کسے دا پسینہ نہیں سمجھ دے. اسی دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان جیسی کسے دی زبان نہیں سمجھ دے. اسی دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے شہر ورگا کسے دا شہر نہیں سمجھ دے. تائیں تے رب دا قرآن کہہ رہا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ الصَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّىٰ يَأْتِيَكَ الْيَقِينُ. أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا سونیا سا تاڑے سینے نو کھول دیتا ہے, سینے نو فراغ کر دیتا ہے. یہی وجہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو غصہ نہیں آوندا, نبی پاک نو اللہ پاک نے غصے تو پاک کر دیتا ہے. نبی پاک علیہ السلام ہر وقت ہسدے نے, ہر وقت مسکراندے نے, تے فراغ سینہ نبی پاک دا جدھر جاندے نے تے نبی پاک برکتاں ہی کھلار دے جاندے نے, جدھر جاندے نے نبی پاک علیہ السلام برکتاں ہی پاندے جاندے نے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دا نال عقیدہ بھی صحیح کر دے. نبی پاک علیہ السلام کہندے میرے صحابہ اے برکتاں میرے وچ طاقت نہیں عطا کرن دیاں, البرکات من اللہ. میرے صحابہ اللہ بے برکتاں عطا کی دیاں نے تے میرے اللہ پاک نے آپ عطا کی دیاں نے. اے رحمتاں عطا کی دیاں نے تے میرے اللہ پاک نے آپ عطا کی دیاں نے. اگر پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے دی میں ساری شان بیان کرا اور یار پورا جمعہ مک جائے نبی پاک دے سینے دی شان بیان نہ ہو سکے. اگر میں نبی پاک دا پسینہ بیان کرا اور پورا جمعہ ختم ہو جائے, وقت ختم ہو جائے, نبی پاک دے پسینے دی شان بیان نہ ختم ہو سکے. اور یار اگر میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لعاب دا ذکر کرا اور یار پورا جمعہ مک جائے نبی پاک دے لعاب دی شان ختم نہ ہو سکے. اگر میں نبی پاک دی خوشبو نو بیان کرا کہ کس قدر نبی پاک دا جسم معطر ہے, کس قدر نبی پاک دا پسینہ خوشبودار ہے, اور کس قدر نبی پاک دا سینہ حسن والا ہے, اور یار اللہ اکبر پورا جمعہ مک جائے پر نبی پاک علیہ السلام دی شان ختم نہ ہو سکے. نبی پاک دی شان دے, نبی پاک دے پسینے دے, نبی پاک دے سینے دے, اور میرے تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام دی شان دے بڑیاں بڑیاں کتاباں لکھیاں جا چکیاں نے اور قیامت تک لکھیاں جاندیاں رہن گیاں. عربی زبان دے اندر, فارسی زبان اندر, انگلش زبان اندر, اردو زبان دے اندر, تقریباً دنیا دی ہر زبان دے اندر کتاباں نے, پشتو زبان اندر, فارسی زبان اندر لکھیاں جا چکیاں نے. ہر کتاب لکھن والے نے او پاویں نبی پاک دے پسینے دے, نبی دے سینے دے, نبی دے مدینے دے, نبی دی شان دے, نبی دے مقام دے. اللہ اکبر. کسے نے 500 صفحے دی کتاب لکھی ہے, کسے نے 1000 صفحے دی کتاب لکھی, کسے نے 5000 صفحے دیاں کتاباں لکھیاں نے. اللہ اکبر. ایک ایک جلد دے اندر 500 صفحے دی کتاب لکھی ہے تے کئی کئی جلداں نے. ہر کتاب لکھن والے نے آخر تے یہی لکھیا ہے کہ میں نبی پاک دے پسینے, نبی پاک دے سینے, نبی پاک دی زبان, نبی پاک دا مدینہ, نبی دی شان
پوری بیان کرن دا حق نہیں ادا کر سکیا، میں نبی پاک دا مقام پورا بیان کرن چ حق نہیں ادا کر سکیا، اے دے اندر پھر بھی کمی ہے، اے دے اندر پھر بھی کمزوری ہے۔ اس واسطے میں یہ کہنا او دن مک سکدے نے، راتاں مک سکدیاں نے، گھنٹے دنیا وچ تبدیل ہو سکدے نے، دن راتاں وچ تبدیل ہو سکدے نے، دن سالاں وچ بدلے جا سکدے نے۔ اللہ دی قسم دنیا مک جائے اور دنیا دا نظام ختم ہو جائے، نہ نبی پاک دے سینے دا شان ختم ہو سکدا ہے، نہ نبی پاک دے پسینے دا شان ختم ہو سکدا ہے، نہ نبی پاک دے مدینے دا شان ختم ہو سکدا ہے، نہ نبی پاک دا مقام ختم ہو سکدا ہے۔ اس واسطے دنیا یہ بات جان چکی ہے کہ اسی اہل حق لوگ ہاں، اسی اینا نبی پاک نہ محبت کرنے ہاں، اور یار جے نبی پاک دے سینے دا تذکرہ سنیا جے، سینے دا تذکرہ سنیا جے، پسینے دا ذکر سنیا جے، مدینے دا ذکر سنیا جے، اور یار ہن گل پتہ کی ہے، 100 گل سرے تے گنڈ، پھر نبی پاک دیاں باتاں نال بھی پیار کریا کرو، نبی پاک دیاں حدیثاں نوں بھی منیا کرو، نبی پاک دیاں حدیثاں نوں بھی پیار کریا کرو۔ ساڈی نبی پاک دیاں حدیثاں نال پیار پتہ کِنّا ہے، ساڈا نبی پاک دیاں حدیثاں نال محبت پتہ کِنّی ہے۔ عام مدرسیاں دے اندر نا 8ویں سال جا کے ایک سال وچ 6 سیاستہ جنوں کہندے نا سیاستہ، ایک سال دے اندر عام مدرسیاں دے اندر ایک سال دے اندر سیاستہ 6 حدیثیاں کتاباں نوں ایک سال جی پڑھاتا جاندا ہے، تے پڑھایا پتہ کیویں جاندا ہے، 100 صفحہ تھلو جی ایتھوں 2 حدیثاں پڑھو، پھر 100 صفحہ تھلو جی ایتھوں حدیث پڑھو، پھر 100 صفحہ تھلو جی ایتھوں حدیث پڑھو، پھر سن لو جی 100 صفحہ ایتھوں حدیث پڑھو، صفحے تھل کے اپنی من پسندیاں حدیثاں ایک سال دے اندر، پورے 7 سال گرامر، پورے 7 سال فلسفہ، پورے 7 سال منطق پڑھانی ہے، تو جدو 8واں سال ہونا ہے دورہ حدیث کراؤ جی، اے 100 صفحے 200 صفحے تھل کے اپنی من پسندیاں حدیثاں ان طلباء نو پڑھا کے تے انہاں نو سند دے کے عام مدرسیاں تو فارغ کر دیتا جاندا ہے۔ لیکن ساڈے مدارس دے اندر حدیث دی محبت کی ہے، ساڈے مدارس دے اندر حدیث نبی پاک دا پیار کی ہے۔ جدو پہلی کلاس دے اندر بچہ داخل کرایا جاندا ہے، سب تو پہلی کلاس دے اندر ہی ساڈے محدثین نے چھوٹیاں چھوٹیاں بچے دے مائنڈ اور بچے دے دماغ دے مطابق چھوٹیاں چھوٹیاں 100 حدیثاں دا مجموعہ اور نخبۃ الحدیث کتاب کیا جاندا ہے، چھوٹی جی کتاب پہلی کلاس دے اندر ہی جدو بچہ مدرسے داخل ہوندا ہے 100 حدیث کی کتاب اور نخبۃ الاحادیث بخاری چو مسلم چو ابو داؤد چو 2 4 نکیاں حدیثاں کٹ کے بچے نو پہلی کلاس ہوئی حدیث کی کتاب تے لاتا جاندا ہے۔ پہلی کلاس بھی حدیث کی کتاب پہلے صفحے تو لے کے آخری صفحے تک سب حدیثاں پڑھائیاں جاندیاں نے۔ دوسری کلاس دے اندر بلوغ المرام پڑھائی جاندی ہے، تیسری کلاس دے اندر مشکات المصابی پڑھائی جاندی ہے، چوتھی کلاس دے اندر مشکات المصابی دا دوسرا حصہ پڑھایا جاندا ہے، نال سنن نسائی شریف پڑھائی جاندی ہے، 5ویں کلاس دے اندر جامع ترمذی پڑھائی جاندی ہے، سنن ابن ماجہ پڑھائی جاندی ہے۔ جدو بچہ 6ویں کلاس فارغ ہوندا ہے انہوں صحیح بخاری پڑھائی جاندی ہے، صحیح مسلم پڑھائی جاندی ہے۔ ساڈے مدارس دے اندر نبی دی محبت دی عقیدت اور نبی دی حدیث دا پیار ہے کہ اسی اپنے طلباء نو پہلی کلاس تو ہی نبی دی حدیث دی تعلیم دے لگا دینے ہاں، نبی دی حدیث دی خدمت دے لگا دینے ہاں۔ اے ساڈی نبی پاک علیہ السلام نال پیار ہے۔ لوگ پیار دا دعویٰ تو کردے نے لیکن نبی دی حدیث نال شغل کردے نے، نبی دی حدیث نال مذاق اڑاندے نے، نبی دی حدیث نال تمسخر کردے نے، من منیاں حدیثاں پڑھاتیاں، من منیاں حدیثاں نو چھوڑ دیتا۔ جیڑی حدیث مولوی دے پیڑ نو لگ دی ہے، جیڑی حدیث مولوی دے پیڑ نو بھر دی ہے او حدیث نو پڑھاتا جاندا ہے۔ جیڑی حدیث اے دی فقہ دے خلاف ہے، اے دے مسلک دے خلاف ہے، اے دے اللہ اکبر مسلک نو چوٹ پہنچاندی ہے، انہاں حدیثاں نو چھوڑ دیتا جاندا ہے۔ لوگو حدیثاں دا مذاق نہ کرو، جتھے نبی پاک دے سینے نال پیار کردے ہو، پسینے نال پیار کردے ہو، مدینے نال پیار کردے ہو، اوتھے نبی دیاں حدیثاں نال بھی پیار کرو۔ میں دعا کرنا اللہ ساری زندگی